السلام علیکم دوستو، کی حال؟ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہون گے۔ تے اج ایہہ ویڈیو سٹارٹ کرنے، ویڈیو میں نہیں سی بنانا چاہندا ہیگا، کیونکہ میں دوسری ویڈیو بنانا ہے، اس کر کے میں کہیا ویڈیو نہیں بنانی۔ تے ویڈیو اج بنانی بہت ضروری ہے، کیونکہ راتی بارش، ہنیری تے طوفان جھکھڑ آیا، اس کر کے مونجیاں ساری لمے پے گئیاں۔ تسی ویکھ سکدے ہو، ایہہ مونجی ہے، ایہہ پچھے کماد نظر آندیا ہوئے گا تے ایہہ مونجی، تے ایہہ اللہ دی کرنی ہے۔ تے جٹ جیہڑا نا اونج مار نہیں کھاندا ہیگا، جدوں آہ چیزاں جٹ نوں ماردیاں نا تے فیر جٹ مردا۔ تے اگوں تسی حساب لا لو کہ مونجیاں تے اینا خرچہ کیتا سی تے مونجیاں ہن پے گئیاں نیں لمے۔ دودھا پیا سی، اجے دانا اینا کوئی نہیں سی پیا ہیگا، سپریواں کیتیاں سن۔ اسی کہیا سی چلو ہن سپرے کر دینے آں کہ ہنیری طوفان جیہڑا نہیں آئے گا، کہ بارش آئی نا، بارش نال تھوڑی جیہی مونجی الری ہے کتے کتے نکراں چ، پر انج لمے نہیں پئی ہیگی۔ تے ہن جیہڑی ہنیری تے طوفان نال جیہڑی مونجی ساری لمے پے گئی، 6 کلیاں دے 6 کلے انج وچھ کے جیویں سہاگا نہیں ماریا ہوندا، اونج وچھ گئے نیں۔ تے اس توں بعد جیہڑا نا، میں کہیا ویڈیو بنا کے نا تہانوں دسدے آں کہ کی کی حساب ہے، زمیندارا کیویں کیویں مار کھاندا ہے۔ انج جیہڑے